کلمے دے وارثانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے۔ ہویاں نے جیڑیاں وی اوے کربل دی ریت اُتے، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے، ہویاں نے جیڑیاں وی اوے کربل دی ریت اُتے، انہاں تلاوتانو ساڈا سلام ہووے، انہاں تلاوتانو ساڈا۔ الحسن والحسین سیدا اہل الجنہ، جن جنت جانا ہے انہاں دی سربراہی چ جانا، ورنہ باہر ہی تکے کھانے سو تے باہر پھر دو ہی تھاواں نے، یا جنت ہے یا جنت تے جے جنت جانا ہے تے جنت دے جڑے سردار نے انہاں نال تعلقات مضبوط ہونے چاہیے۔ ذرا محبت دے نال، عقیدت دے نال، یہ ذکر ایسا ذکر ہے جڑا کسے دے پڑھن دا محتاج نہیں، کسے دے کرن دا محتاج نہیں، جنہیں کرنا ہے انہیں اپنی ہی آخرت سوارنی، انہیں اپنا ہی بھلا کرنا ہے، اپنا ہی راہ سیدھا کرنا ہے، اپنے آپ دے نال ہی بھلا کرنا ہے۔ انہاں نو اللہ نے اختیارات دے دیتے نے تے اللہ تو بعد کے کائنات دے اندر کوئی شے کوئی جڑا کسے کو کھولے، رب نے انہاں نے اختیارات دے دیتے نے۔ الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، ایک دفعہ مل کے میرے نال پڑھ لو، کلمے دے وارثانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے۔ شکوا ذرا نکیتا کربل سیدہ دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، تین دل دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر دیاں ان غازیاں شیر جواناں، پاوے نہیں ملیا پانی شکوا ذرا نکیتا، کوثر دے مالکانو ساڈا سلام ہووے، کوثر دے مالکانو ساڈا سلام ہووے۔ دسیا جنہاں نے سانو آلے نبی دا رتبہ، انہاں صحابیانو ساڈا سلام ہووے، انہاں صحابیانو ساڈا سلام ہووے۔ آلے نبی دا رتبہ بچیاں نو جو سکھاندی، فاروقی عثمانو ساڈا سلام ہووے، فاروقی عثمانو ساڈا سلام ہووے، کلمے دے وارثانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا